فرمائی امام اپنے مصلے تے بہ گئے سید قرآن پیا پڑھ دے سیدہ زینب دے کن وچ آواز پئی بھرا مدینے وچ بھی قرآن پڑھدا سی مکے وچ بھی قرآن پڑھ دے ہوندے سن پر اج مدینے دا قاری عجیب لے نال قرآن پیا پڑھ دے یارو تے نامی دا گزر گیا اتو رات دمی دی تھئیے خیمے وچوں پاک بی بی ٹر ویر دے خیمے گئیے تے جڑیاں گلاں بھین بھراہن کیتیاں ایک ذات خدا دی سیے ساری رات خدا دی بی بی گل ویر دا چم دی رہیے سیدہ زینب نے ود کے بھرا دے گلے نو چمیا میری امام نے اگے ہو کے بہن دے ہتھاں نو پیار دیتا زینب گلا کیوں پئی چمنی ہے ویرا انج پیا جاب دے جس گلے نو بہن پیار پئی دیندی ہے کل دن چڑھے گا اسے گلے تے ظلم دا خنجر چل جائے گا حسین تو اسلام واسطے ماریا جائے گا قتل ہو جائے گا زینب ہاتھاں پیا چمنا میری ماں جائی میری شہادت تو بعد تو ہی قیدی بن کے شام ول جائے گی زینب میرے نال وعدہ کر اگر یہ جئی گھڑی آ گئی زینب امتحان وڈا آئے گا میری ماں جائی بے صبری نہیں کریں گی نہ شکری نہیں کریں گی عرض کی تعویرہ غم نہ کریو اگر امتحان آ گیا تے زینب زینب نہیں رہے گی زینب بھی حسین بن جائے گی امام علی مقام امام حسین تاریخ وچ ہے اپنے خیمے مبارک چوٹے پاک بی بی شاربانوں دے خیمے وچ آئے فرمایا شاربانوں تو ایران دی شہزادی یذکر دی بیٹی نو شیروان دی پوتی ہیں بڑیاں نازاں نال پلی ہوئی ہیں شاربانوں میں سلام پیش کرنے ایران دی شہزادی ہو کے محمل دیا گدیاں تے سون والی مدینے دے مسافر نال مسلے تے گزارا کی تئی شاربانوں کربلا دی صحرا دی رہتے میرے نال صبر و شکر کر دی رہی ہیں ہن میں راضیاں آخری گھڑیاں آ گئیاں نے شاربانوں رات ہو گئی ہے اپنے پترانو بھی نال لے لے چند سپاہی بھی نال دے دے نوا مدینہ جانا چاہنی ہے ٹر جا مکے جانا چاہنی ہے ٹر جا ایران صبر کرنا چاہنی ہے ٹر جا رو کے عرض کیتی میرے سر دیا سائیاں آخری ویلے قدمہ کل جدا نہ کر میری امام نے فرمایا شاربانوں تو نہیں جان دی دن چڑھے گا تیرے سر دا لڑا نہیں ہوئے گا جنہ بیویاں دے خامد ٹر جان دیئے انہاں بے وعدہ کی حال ہوندہ ہے شاربانوں پتہ نہیں میرے بعد تیرا کوئی خیال کرے گا یا نہیں کرے گا میں راضیاں ٹر جا عرض کیتی آقا میں منیاں اگر میں ایران دی شہزادی تو اسلام دا شہزادہ میں یذکر دی بیٹی تو علی شیر خدا دا بیٹا میں نو شیروان دی پوتی تو رسول اللہ دا دوترہ میں اگر سیدہ زینب کربلا دی مٹی تے گزارا کر سکتی ہے میں زینب تے نہیں بن سکتی پر وعدہ کرنیاں زینب دے قدم نال قدم ملا کے اللہ دے قرآن نو یاد کرانگی یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین آقا میں صبر و شکر ادا کرانگی فرمایا شاباش رات گزر دی جا رہی ہے امام علی مقام امام حسین اپنے 18 سالان دے پتر اکبر نو بلایا اکبر جی بابا فرمایا بیٹا گھڑی مشکل آ گئی ہے اور بڑھڑے پیو دا کم بن دے اگر ایسا مقام آ جائے تو جوان اولادنا مشورہ کر لینا چاہیے بابا حکم کرو فرمایا بیٹا پانی 3 دن ہو گئے نے بندے تیری رائے کے وے اگر کمیں تے بہت کر لئیے گھر بچ جائے گا بچے بچ جان گے
سب کچھ مل جائے گا۔ امام علی اکبر نے عرض کی تھی بابا میرے کو پوچھ دیو، میں جوان ہاں، میں سمجھنا ہے کہ مینوں انہاں ساریاں چیزاں دی ضرورت ہے، جوان دیاں بہت ساریاں حسرتاں ہوندیاں نے، لیکن بابا غم نہ کریو، میں آپ دے قدم قدم ملا کے کھلواں گا، فکر نہ کریو، اکبر دی گردن تے کٹی جا سکتی ہے لیکن اسلام دے جھنڈے نو زمین تے نہیں ڈگن دیاں گا۔ امام علی مقام امام حسین نے فرمایا شاباش، نماز فجر دا وقت قریب آ گیا، شہزادے نے کربلا دے ٹبے تے کھڑے ہو کے اذان فجر پڑھی، میرے امام پاک نے جماعت کرائی، سلام پھیریا، ہاتھ اٹھا کے دعا کی تھی الہی وہ صبر مجھے دے جو کسی نے نہ ہو پایا، نانا بھی کہیں اس نے میری امت کو بچایا، اور وہ علم عطا کر تو حسین ابن علی کو، سب مجھ کو ستائیں پر میں ستاؤں نہ کسی کو۔ دن چڑھیا تے کربلا دا بازار گرم ہو گیا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو جس پتر نے مشورہ کیتا، ای بیٹا 18 سالاں دا اکبر، امام نے ویکھیا تے پتر خیمے وچ کھلوتا ہے، سید اللہ دا صبر و شکر پہ ادا کردا ہے، چمنستان زہرا دیاں کئی کلیاں کربلا دے میدان وچ کملیاں جا چکیاں نے، قتل ہو چکے نے، امام نے پتر دے چہرے وال ویکھیا، اکبر کیوں آیا میں؟ بابا شہادت دی اجازت لینا چاہنا ہے، میدان کربلا وچ جانا چاہنا ہے۔ میری امام نے پتر دے چہرے وال ویکھیا، فرمایا بچیا اجازت تے دے دیا پر دل نہیں کردا تیرے چہرے وال ویکھنا وا، سر تو لے کے پیراں تک نانا مصطفیٰ سامنے آ جاوندا ہے، اللہ تعالیٰ نے تینوں کملی والے دا شبیہ بنایا ہے، اے بیٹا دل نہیں کردا میں نانے دی تصویر گوا دیاں۔ عرض کیتی بابا اگر میں نہ گیا تے کربلا دی تاریخ لکھن والا لکھے گا، بڑھا پیو میدان وچ ماریا گیا تے جوان پتر گھر بیٹھا رہیا، بابا مینوں اجازت دیو۔ امام نے فرمایا بچیا کرے گلے تے جا، پر جاندی واری پھوپھی زینب کولو پوچھ لویں جنہیں 18 سال تینوں ماں بڑھ کے پال جاوے۔ سید خیمے چ گئے، سیدہ قرآن پہ پڑھ دیا نے، سلام عرض کیتا، برادیا پترا وعلیکم السلام، کیوں آیا اکبر؟ پھوپھی اکبر سوالی بن کے آیا ہے، نہ سوال دا آیا، عورت سیدہ طیبہ طاہرہ دی پاک بیٹی اپنے براول ہاتھ بن لیتے، فرمایا اکبر بڑی اوکھی جی آن کے سوال کی تئی، میرے برادیا پترا میں ساری زندگی ترستی رہی ہوں پھوپھی کو کچھ منگے پر کدے منگیا نہیں ہاں، اکبر جو دین دی رہی ہاں اپنی مرضی نال، آج منگیا بھی آتے بڑی اوکھی منزل تے آن کے، اکبر آج زینب بڑی وڈی غریب ہو گیا، آج پانی نہ منگی کھجورہ نہ منگی، پھوپھی میں پانی تے کھجورہ لین واسطے نہیں آیا، میں تے شہادت دی اجازت لین واسطے آیا وہاں۔ سیدہ تیرے حوصلے تو قربان، سیدہ نے ایک آبری فرمایا بیٹا کون ایسی عورت ہوندی ہے جڑی اپنے بچیاں نو اجازت دے وے موت واسطے، پر بیٹا یہ معاملہ ایسا ہے، جا نانا مصطفیٰ آب کوثر لے کے تیرا انتظار پہ کر دینے، پر جا ذرا جاندی واری ماں شاربانو نو بھی سلام کری۔ حضرت نائلہ دے بیٹے سن حضرت امام علی اکبر اپنے بھائی اصغر دی ماں شاربانو کل گئے، اما سلام ہوئے اجازت لینا چاہنے ہیں، فرمایا جا بچیا پھوپھی زینب کو پوچھ لیتے، یہاں پوچھ لیتے ہیں، فرمایا جا میں کونوں نہیں روکن والی، پر حسین دا پتریں وعدہ کر کے جا، کربلا پہ آ جانے دشمنہ دے تیر تے تلواراں لگن گیاں، عرباں دا رواج ہے کنڈ نہ وکھاویں، وعدہ کر جو بھی تیر آئے تیرے سینے وچ لگنا چاہیے، جوانہ والی موت مری، میں اماں وعدہ کرنے۔ شہزادہ میدان وچ گیا کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرہے کوہن کانپ رہا ہے، دلیری نہ لڑے، لڑدیاں لڑدیاں پیاس نے تڑوایا،
آواز دے کے خیمے اول منہ کر کے کیا یا بالاتش یا بالاتش، پانی چاہیے دے، پانی پانی۔ میری امام پاک نے فرمایا بیٹا آجا واپس آجا۔ جوان آیا، سواری نہیں دوڑاندہ ہویا، حسین دے قریب آئے تے میرے امام نے فرمایا پترا اگر پانی ہوندہ تے تیرے خاندان دے اتنے فرد کیا ذبح ہوندے؟ بابا اگر پانی نہیں تے پھر بلایا کیوں جے؟ تاریخ وچ ہوندہ ہے۔ میرے امام نے فرمایا بیٹا پانی تے نہیں سی پر تو پانی منگیا ہے، سوال کیتا ہے تے رسول اللہ دے گھرانے دی شان دے خلاف ہے کہ دروازے تے کوئی سوالی آوے تے انہوں خالی موڑ دئیے۔ بچپن وچ نانے نے زبان چسائی سی، حسین پاک نے اپنی خشک زبان اپنے پتر دے منہ وچ رکھ دیتی، فرمایا اکبر انہوں چوس لے۔ یقیناً نانے دی چوسی ہوئی زبان دا اثر باقی ہے، زبان چسا کے فرمایا جاؤ بیٹا اللہ حافظ، اللہ دے دین پیچھے قربان ہو جاؤ۔ جوان گیا، پھر بڑی دیر تک لڑتے رہے، ایک ایسا برچہ سینے وچ لگا کہ آہ نکلی اور شہزادہ زمین تے آیا۔ آواز دے کے کیا بابا میں نو سنبھالیو، یارو صدیا اکبر آؤ بابا، ادو ٹریا پتری علی دا، قدم قدم تے حمد نو پڑدا مظہر لم یزلی دا۔ تو صبر تا کر میڈا صابر بچڑا، میں چھکڑیں پھل برچی دا، میں لکھ اکبر قربان کرام بچ ونجے دین نبی دا۔ سیدہ زینب بھرا دے خیمے وچ آ گئیاں، عرض کر دیا نے ویرا اج نانے دا فرمان یاد آ رہے، کملی والے آخدے ہوں دے سنا صدقہ تو رد البلا، صدقہ دیو تے بلاواں ٹل دیاں نے، مصیبتاں گزر جاندیاں نے۔ فرمایا زینب کا صدقہ کریے، پانی دے 2 قطرے بھی نہیں۔ عرض کیتی ویرا آج تیری بہن زینب بھی وڈی غریب ہے، اگر مدینہ ہوندہ میں بکرے دیندی، مکہ ہوندہ میں بکرے دیندی، ایک کربلا وے میرے کل بکرے تے نہیں پر میرے 2 ننے جے بچڑے موجود نہیں، اگر کمیں تے میں حاضر کر دیا۔ میری امام نے کیا زینب او محمد و ابراہیم او اونو محمد پہلے بھی جناب چلے گئے نے، 2 تیرے بچے اون اور محمد رہ گئے نے۔ اللہ اکبر، زینب و لڑائی دے قابل نہیں، معصوم نے تیرے بڑھاپے دا سہارا نے۔ اللہ اکبر، واہ سیدہ تیرے حوصلے تو قربان۔ عرض کیتا ویرا میں جانیاں میرے بچے لڑائی دے قابل نہیں ہیں، پر میرا بھی دل کر دے قیامت والے دن شہیداں دیاں ماما وچ میرا بھی نہ ہونا چاہیے۔ آقا اجازت دیو، سید نے اجازت دے دیتی، ماں 2 بچیاں نو تیار کر دیئے، ننیاں جیاں پگڑیاں، چھوٹیاں چھوٹیاں تلوارا دے کے کہن دیئے بچیو معصومو، چھوٹی عمرے 9 10 یا 11 سال دی عمرے کیا لڑائی دے قابل نہیں ہیں جان دیو، پر پترو بچیو بچیاں دائے جناب وطیرہ تے فطرت ہوں دیئے، سٹ لگے مانو پکار دینے، پر مامے پیچھے بیج دی پہیاں وعدہ کر کے جاؤ جاؤ بچیو اللہ حافظی تے نا میرا نہیں لینا، تیر وجن تے آ نہیں کرنی، اج ظلم شمردہ سینا۔ سیدہ زینب دے 2 شہزادے قربان ہو گئے۔ امام پاک نے فرمایا زینب آج تیرا بھرا آخری تنے تنا رہ گیا، آ بھرا نال آخری ملاقات کر لے۔
سیدہ زینب دوڑیاں دوڑیاں خیمے وچ گئیاں ویرا جے اجازت دے میں تے جاندی واری بھرا نو پگڑی میں آپ بنا دیا زینب جی میں تیری مرضی سیدہ خیمے وچ گئیاں پگڑی لے کے آئیاں زینب تے پرانی جی پگڑی لگ دی عرض کیتا ویرا اے پرانی ضرور ہے پر عام پگڑی نہیں آئے او پگڑی آجڑی معراج والی راتی نانا بن کے اللہ نال ملاقات واسطے گیا سی میری امام نے بہن نو کیا زینب بنا دے سیدہ نے پگڑی بنائی امام دی اکھاں چوسو ویرا سب کچھ قربان ہو گیا ہے نہیں روئے اپنی واری رو پے دشمن کہے گا حسین ڈر گیا ہے فرمایا زینب میں موت کو ڈرن والا نہیں پر بہنے کی کراں انسانانا گزریا ہویا ویلا یاد آ گیا ہے ویرا کی یاد پہ آؤں ہے فرمایا زینب یاد پہ آؤں ہے جدو حضور مہراج نو چلے تے جبریل براق تھمایا جدو ابا حیدر خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا اے جدو وار حسین دا آیا پردے اندر پاک بی بی یارو منہ تے بھرکا پایا تے پکڑ رکابوں کہن لگی لے چڑھ امڑی دیا جایا میں صدق جواں اس بہنوں تو جس بھائی اپنے نو چڑھایا سید سواری تے بہ گئے نیچے زمین والویکھیا تے 6 یا 5 سال دی سکینہ کھلوتی ہے سید نے فرمایا زینب جی میرے لالا فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال کری زینب سکینہ نو روڑ نہ دے بھی میری دی دا خیال کری میرے بعد میری سکینہ دا کوئی نہیں روے گا اے زینب خیال کری میری دی ہے رو کی عرض کی تھی بابا تسی کدھر جا رہے ہو میری امام نے کیا دیئے میں اللہ دے رستے وچ جان دین واسطے پیا جانا ہے دیئے تو یتیم ہو جائیں گی معصومیں جان دی نہیں بابا یتیم کون ہوندہ ہے فرمایا دیئے نہ پوچھ مجھ سے یہ مصیبت عظیم ہے جس بچے کا باپ مر جائے وہ بچہ یتیم ہے بابا جے تسی مڑ کے نہیں آؤ گے میں کدی کو لیٹاں گی بابا میں گیا آپ نہ لسوندی ہوں دیا میری امام نے فرمایا شاربانو زینب بچی نو سنبھالو انو سمجھاؤ دیئے مدینہ نہیں اے مکہ نہیں کربلاوے پردیسی ہو گیا دیئے اگے نکاس کر ماں کل سوندہ سی تو میرے لل سوندی سے وڈی سے اے دیئے حالات بدل گئے نی قانون چینج ہو گیا بھی آج تو بعد تو مان کلو سویں گی نکاس کر میرے نل لیٹے گا اور آج بھی میری امام دی قبر مبارک نل امام اصغر دی قبر موجود ہے قیامت تک لیٹی ہوئے نے میری امام تنے تنا میدان کربلا وچ گئے میرے ویرو ہر پاسو تلواراں تیر نیزے مارے گئے پر واہ سید جمعہ دا دن نے الحمدللہ 10 محرم بھی جمعہ دا دن گزری ہے آج بھی جمعہ دا دن نے ہر پاسیوں پر جسا تے تیران نال پروتا پر کر تیمم سونا سید تے نیت نماز کھلوتا پڑھیا اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک سورہ فاتحہ پڑھی نال سورت ملائی رکوع دی اندر گئے
تے آخر تیر لگا ایک تالو تے ہو بھی ہوش گیا سی موتی اللہ اکبر کہہ کے تے سجدے وچ گیا سی پر رہنے سبحان رب العالی سبحان رب العالی سمر بولیا جلدی کرو حسین نماز مکمل نہ کرے سر تن کلوں جدا کر دیو ادھروں دشمن دوڑیا ادھروں سیدہ سکینہ بولیاں نہ ماری سمرا اجے نماز نہیں پوری ہوئی پر ظلم رکیا نہیں تلوار چل گئی گردن جدا ہو گئی سیدہ زینب عرض کر دیا نے آج پتا پیا لگ دے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھیڑا جس بھینوں دا ویر نہ کوئی لوگو اس کی دنیا تو لینا تے لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جامنی او پیکے دھی علی دی ویرا کتھے جاسی جدے نہ سورے نہ پیکے امام دے سرے مبارک جو آواز آئی بین غم نہ کر دنیا بیٹھے گی حسین نیزے دی نوک تے چڑھ کے بھی تیرا پہرا دیندہ جائے گا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد